تبھی آخنا چاہنا من احزن والدیہ فقط اکہما، فرمائنے اگر گھر رہنا کٹھے دھیئیں راندن پوتری راندن تے ڈھیر سارا ماشاءاللہ جلوس راند ہے، اونچا دیواری دے اندر بڑھڑا بابا بھی راند ہے، بڑھڑی ماں بھی راندی ہے، خیالہ کریں صرف زبان نال اکھی نال والدین دا بندہ گناہگار تے آکل والدین نہیں ہوتا۔ مولا فرمیندن پیغمبر کوئی شے کھامن دی گھننا ہے، ماں دے دی بیٹھی تھی بجلیتی ہے، ماں دے دی بیٹھی پتر بجلیتی ہے، بابا دے دا بیٹھا تے اپنی شوانی نال بڑا پیارا بھی لکا لکا کے بوجھیاں چپا کے پیو ماں کلو تے اولادا کو ودا دینا ہے، تے بوٹھڑی ماں تے بابے چلی تھائے تے تھوڑا دیا دلی چاہے ہائے ہاں پوتر دا میرا ہائے جدائے محتاجا سردی دا موسم ہوندہ لمبی رات ہوندی آئی مائیں دی غلازت دے سمدی آم ایکو گرم بستر دے سمین دی آم آج میں ماں کو ایک سے